إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود پاک محبت دنال الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیکہ یا امام القبلتین وعلا آلکہ واصحابکہ یا جد الحسن والحسین۔ دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا، انہیں مانا انہیں جانا نہ رکھا غیر سے کام، انہیں مانا انہیں جانا نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، اور کوئی تم پر میرے آقا کی عنایت نہ سہی، اور کوئی تم پر میرے آقا کی عنایت نہ سہی، منکر و کلمہ پڑھانے کا بھی احسان گیا، منکر و کلمہ پڑھانے کا بھی احسان گیا، آج لے ان کی پناہ آج مدد مانگل سے، آج لے ان کی پناہ آج مدد مانگل سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا، جان و دل جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے، جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا، تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین، سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام ذی احتشام، رب ذوالجلال دا بے شمار احسان ہے کہ جس نے ایک مرتبہ پھر اساں ساریاں نو اپنے پاک گھر دے اندر اپنے عزت و احترام اور شان والے دن جمعۃ المبارک دے اندر اپنا
اپنے حبیب مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اور اپنے نیک بندیاں دا ذکر خیر کرن دے واسطے اکٹھا ہون دی توفیق عطا فرمائی۔ رب ذوالجلال دی بارگاہ اندر دعا ہے میرا مولا سن ساری زندگی اخلاص دے نال اچھی نیت دے نال اللہ کریم نیک اعمال قبولیت والے صالح اعمال کرن دی توفیق نصیب فرمائے۔ برادران گرامی قدر، اج دی گفتگو دے اندر بڑا ایمان والیاں دے واسطے پسندیدہ اور انتہائی ایمان افروز موضوع اس تے گفتگو کریں گے۔ وہ موضوع اے ہے کہ بندہ مومن جدوں اپنے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اتے درود و سلام دا نظرانہ پیش کردہ ہے تے اللہ اس نو کتنا ثواب عطا فرماندہ ہے۔ درود پاک دی برکتاں اور اس دا دین اور دنیا دے اندر، دنیا اور آخرت دوواں دے اندر اس دا کتنا اجر و ثواب ملدا ہے۔ آیت کریمہ جڑی میں تلاوت کیتی ہے، ہر خطیب اپنے خطبے دے اندر یہ آیت کریمہ تلاوت کردہ ہے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ تعالی اور اس دے فرشتے۔ سب تو پہلے رب نے کدا ذکر کیتا اپنی ذات دا، بے شک اللہ تعالی و ملائکتہ، اور اللہ دے، بولو اللہ دے فرشتے کردے کی نے یصلون علی النبی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے درود پڑھ دینے۔ ایک گل دسن تو بعد میرے کریم خالق نے اگے اے فرمایا نا کہ میں آپ اور میرے عزت والے فرشتے معصوم عن الخطا، جنہ دیاں زباناں پاک، جنہ دے جسم پاک، جنہ دا دماغ پاک ہے، او کی کر دینے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھ دینے۔ اگے فرمایا اے ایمان والے ہو، یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما، تسی بھی اپنے سونے کریم آقا دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کیتا کرو۔ خود فرمایا درود بھیج دینے، اللہ اور اللہ دے فرشتے کی پڑھ دینے؟ درود بھیج دینے۔ ایمان والے نے حکم فرمایا تسی صرف درود نہیں بھیجنا بلکہ تسی تے سلام بھی عرض کرنا ہے۔ صلو علیہ، صلو ہو گیا درود، وسلموا تسلیما، اور ان پہ سلام بھیجو، ایسا سلام جیسے سلام کرنے کا حق ہوتا ہے۔ اے اللہ کریم نے جڑی اے گل فرمائی، انج دا سلام بھیجو جویں سلام بھیجن دا حق ہوندا ہے۔ بولو کی ہوندا ہے؟ حق ہوندا ہے۔ اس دے اندر بھی بڑی تعلیم ہے، بڑی تربیت ہے۔ ایک بندہ چھوٹا جہا بچہ گلی دے اندر جا رہے ہوئے، اگر او کھڑوتا ہوئے تو شریعت دا حکم ہے او دے کولو بھی اگر گزرنا تے اس نے بھی آکے السلام علیکم، تیرے تے سلامتی ہوئے، سلام بھیجنا ہے۔ اگر کوئی تھوڑا وڈا شخص ہوئے اسی اس نے بھی سلام بھیج دیں، لیکن آپ ایمان نال دسنا ساڑھے سلام بھیجن دے اندر فرق کیویں ہوندا؟ چھوٹا جہا بچہ ہوئے اسی زبانی سلام کر کے کولو گزر جانے ہاں، اگر کوئی بڑا سمجھدار بندہ ہوئے تھوڑی توجہ نہ سلام لینے ہاں، اور اگر ساڑی مسجد دے امام صاحب ساڑی مسجد دے اندر نمازاں پڑھان والے او ہون تے اسی ہور زیادہ ادب نہ سلام کر دیاں۔ کیوں؟ بچہ چھوٹا ہے، عام بندہ اس دی ہور حیثیت ہے، جڑا مصلی رسول تے کھلوندا ہے اس دا ہور مقام ہے۔ اس سے طرح آگے چل دے جاؤ، جدوں اسی اپنے مرشد دی بارگاہ دے اندر، اپنے پیر دی بارگاہ دے اندر جانے ہاں، پھر کیویں سلام کر دے ہاں؟ بڑے ادب دے نال، بڑی توجہ دے نال اور پورے اخلاص دے نال جھک کے ادب دے نال دوویں ہاتھ بڑھا کے سلام بھیج دے ہاں۔ جیوں جیوں انسان دا درجہ بلند ہوندا جائے گا او دے ال توجہ ودی جائے گی۔ اللہ نے ارشاد فرمایا اگر تو درجیاں دے اعتبار نال ویکھے نا، کائنات اندر آمینہ دے لال دے برابر ہستی کوئی نہیں۔ جدوں تو آمینہ دے لال تے درود و سلام بھیجے پھر انج سلام بھیجیا کر جویں سلام کرنے دا حق ہوندا ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، حق چاریا، نعرہ حیدری، یا علی۔ اللہ نے فرمایا درود بھی پڑھو
اور سلام انج بھیجو جے میں سلام کرنے دا حق ہوندا ہے۔ مطلب کی ہے جدوں تو اپنے آقا دی بارگاہ دے اندر سلام بھیجے نا، تیرا تن من دھن، تیری سوچ، خیال، نظریہ، سب کچھ آقا کریم دی بارگاہ دے اندر متوجہ ہونا چاہیے ہے۔ برادران گرامی قدر، اللہ کریم نے ارشاد فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ دی ذات اور اللہ دے عزت والے فرشتے نبی کریم آمینہ دلال رؤوف الرحیم دی ذات درود و سلام پڑھ دینے۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان والےو، صلو علیہ وسلموا تسلیما۔ تو سمی اپنے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات دیتے درود و سلام دا نظرانہ پیش کیتا کرو۔ اب اپنے آقا دی بارگاہ دے اندر پڑھیا کر درود۔ آ میرے بھائیوں، درود دا مطلب کی ہے اسی پڑھ دیاں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، اے اللہ دے پیارے پیغمبر دہاڑے تے اللہ دیاں رحمتاں دا نزول ہوئے، اسی دوڑے تے سلام بھیج دیاں۔ ایک درود پاک پڑھن دا اے انداز، دوسرا سی درود پاک پڑھ دیا، اسی کہنے اللہم صلی علی محمد وعلا آل محمد۔ اے میرے مولا، پہلے طریقے نال اسی خود برائے راست سرکار نو مخاطب کر کے کہنے سونیا تیرے تے سلام ہوئے، سونیا تیرے تے درود ہوئے، اللہ دے لکھاں سلام تیری ذات بابرکات تے ہوئے۔ دوجے طریقے اندر میرے بھائیو، اسی اللہ دی بارگاہ دے اندر کہنے مولا تو اپنے سونے تے سلام بھیج، اپنے سونے پیغمبر دے اتے رحمتاں دا نزول کر دے، اونا دی آل تے بھی رحمتاں دا نزول کر دے۔ دو طریقے ہو گئے میرے بھائیو، پہلے طریقے دے اندر خود سرکار دی بارگاہ دے اندر پیش کر دیاں، دوجے طریقے دے اندر اللہ نو عرض کر دیاں یا اللہ تو ساڈی طرفوں اپنے سونے پیغمبر تے اپنی رحمتاں نازل فرما۔ برادران گرامی قدر، کدی انج درود بھیج دیاں، کدی انج درود بھیج دیاں، اور کدی جدو دل زیادہ مچل جاوے، مدینے دا کوئی قافلہ جا رہا ہوئے، اگر کوئی حج کرنے والا، کوئی عمرہ کرنے والا جا رہا ہوئے، اسی انہوں ملن واسطے جانے ہاں، اسی کہنے ہاں تو بڑا خوش نصیب ہے، تیرے مقدر کا ستارہ چمک گیا ہے، آج اللہ نے تیرے بختانو رنگ لایا، جدو سونے دی بارگاہ دے اندر جاوی میرا بھی سلام آکھ دیوی۔ جدو کملی والے دے روزے تے حاضری ہوئے، اور سبز گنبد تیری اکھاں دے سامنے ہوئے، سنہری جالیاں تے تیری نظر پاوے، میں غریب دا نام لے کے بھی آقا دی بارگاہ دے اندر سلام پیش کر دے بھی۔ میرے بھائیو تسلسل نو ذرا سمجھنا ہے، پہلے طریقے اندر سی اللہ دے سونے نبی دی بارگاہ دے اندر آپ سلام دینے ہیں، کہنے ہیں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، اے میرے سونے کریم پیغمبر تیرے تے لکھاں کروڑاں سلام ہوئے۔ دوجے طریقے دے اندر سی اللہ دی بارگاہ دے اندر التجا کر دے ہیں اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ دو طریقے ہو گئے، تیسرا طریقہ کیڑا ہوندہ ہے جدوں کوئی حج واسطے جا رہے ہوئے، جدوں کوئی عمرہ واسطے جا رہے ہوئے، سونے کریم نبی دی بارگاہ دے اندر حاضری واسطے جا رہے ہوئے، اسی ہاتھ جوڑ کے کہنے ہاں آج میرا تے نمبر نہیں لگا، آج تیرا مقدر جاگ گیا ہے۔ جدو آمینہ دے لال دی بارگاہ دے اندر حاضری ہوئے، ہاتھ جوڑ کے میرا نام لے کے سلام پہنچا دے میں۔ میرے بھائیو تین طریقے ہو گئے۔ جدو چوتھا طریقہ ہوندہ ہے، کملی والے دا عاشق اپنے گھر وچ بیٹھا ہوندہ ہے، حضور دا نامے نامی او دے لباں تے ہوندہ ہے، تڑپ جاندہ ہے، جدو یاد کردہ ہے کملی والا رب دا یار سید دا حسن و جمال اے ہو جائے، اللہ بھی سلام بھیج دائے، جدے چہرے دیاں قسمہ خدا بیان فرماندہ ہے۔ برادران گرامی قدر کلمہ پڑھنے والا جدو سوچ دائے کہ تنے خوش بخت سن او صحابہ جڑے دن رات اپنے آقا دے چہرے دی زیارت کیتا کر دے سن، او دا دل مچل ویندہ ہے، او دا دل تڑپ ویندہ ہے، او دا دل کر دے میں حضور دے زمانے وچتے پیدا نہیں ہو سکیا، میں آج 1400 سال بعد آیا ہاں، لیکن کاش اللہ
میں سعادت دے وے میں بھی کملی والے دے روزے تے جا کے موئی دروئی جا کے سلام پیش کراں بالمشافہ سلام پیش کراں نالے دعاواں کر دے نالے تصورات اندر ہواواں نو کہندے اے مدینے جان والی ہوا میرا بھی سلام آمنہ دے لالو پہنچا دیویں عالم تصور دے اندر اکھاں بن کے کہندے اے صحبہ مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام کہتے ہیں اے صحبہ مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے کہتے ہیں اے صحبہ مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام یاد کرتے ہیں تم کو شام و سحر یاد کرتے ہیں تم کو شام و سحر بے سہارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں تم کو شام و سحر دل ہمارے سلام کہتے ہیں اے صحبہ مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام برادران گرامی قدر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ اپنے گھر وچ بیٹھ کے درود پڑھے اپنے گھر وچ اپنے علاقے وچ بیٹھ کے درود و سلام پڑھدا ہے اللہ نے فرشتیاں دی ڈیوٹیاں لائیاں نے ساری کائنات اندر پھردے رہندے نے جتھے کوئی درود پڑھنے والا ملدا ہے اللہ دے عزت والے فرشتے او دا درود لیا کے میری بارگاہ تے پہنچا دیندے نے کہندے نے یا رسول اللہ فلاں علاقے دے اندر اس نام دا بندہ ہے اس بندے دا بیٹا ہے اے تہاڈی بارگاہ دے اندر درود و سلام پیش کر رہا پھر اللہ دے پیغمبر نے اگلا درجہ بیان فرمایا کچھ ایسے ہوندے نے جنہاں دا درود فرشتے میرے کو لے کے ہوندے نے اور کچھ ایسے عزت والے ہوندے نے اتنا ادب دے نال اتنی چاہت اور محبت دے نال سلام پڑھدے نے مصطفیٰ آپ اپنے کناں دے نال سندا ہے فرمایا انی اسمع صلاۃ اہل محبتوں وعارفہم جڑا محبت نال صلاۃ و سلام پڑھدا ہے نا مصطفیٰ آپ سندا ہے وعارفہم میں انہاں نوں پہچاندا بھی ہاں پہچاندا بھی ہاں میرے آقا دی شناخت اور پہچان نصیب ہوندی ہے او میرے بھائی تساں تے میں انسان ہاں اسی تے کلمہ پڑھ دیا نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے ساڑی تے اللہ نے بڑی عزتی بلند کر دیتی ہے مشکات شریف دی حدیث پاک روایت کرنے والے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک آمینہ دے لال دی بیان کرنے والا اللہ دے محبوب دے چچا دا بیٹا علی ابن ابی طالب جنہ دے بارے اندر اللہ دے محبوب نے ارشاد فرمایا علی نو میں ولایت دا بادشاہ بنا دیتا ہے کائنات اندر اس ویلے تک کوئی ولی بانی نہیں سکتا جدو تک علی دے دروازے تو خیرات نہ مل جائے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت بیان کر دینے آپ فرماندے نے میں ایک دفعہ اعلان نبوت تو پہلے اجے حضور صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان نہیں فرمایا اے بھی گل دستے ماں حضور نے نبوت دا اعلان 40 سال دی عمر اس کیتا ہے حضور دی عمر مبارک جدو 40 سال ہوئی نا آپ نے اس وے اعلان کیتا ہے نبی تے آپ اوتوں دینے جدو اللہ نے اجے کسے شے نو نہیں بنایا فرمایا کنت نبیم و آدم بین الماء و التین رب نے میرے سر دیتے ختم نبوت دا تاج تے اس ویلے دا رکھ دیتا ہے جدوں آدم علیہ السلام دا جے وجود نہیں بنیا آپ پانی مٹی اور گارے دے درمیان نے اجے مٹی اور پانی نے ملنا ہے گارا بننا ہے آدم نو بنایا جانا ہے پھر روح پھونکی جانی ہے اے سارے مرحلے بعد اندر آمینہ دا لال ختم نبوت دا تاجدار پہلے بن گیا ہے
ایک احد سے دوجا احمد سے اے کل پسارا کل بنیا ایک احد سے دوجا احمد سے اے کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جڑن آدم تے پیارا کل بنیا برادران گرامی قدر حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرما دینے اجے میرے آقا نے نبوت دا اعلان نہیں فرمایا اجے لوگاں نو خدا دی توحید وال نہیں بلایا اجے کلمہ طیبہ دا ورد نہیں فرمایا میں آقا کریم دے نال مکہ مکرمہ دے اندر چلدا جا رہا ایک پاسے نبیاں دا سردار ہے دوجے پاسے ولیاں دا سردار ہے حضرت علی فرما دینے مکے دیاں گلیاں دے اندر چلدے جا رہے ہیں اسی دوویں بندے ہاں تریجا بندہ میں نے نظر کوئی نہیں ہوندا پیا لیکن چلدیاں درخت دے کولوں گزرن لگے ہاں تاویں حضور دے تے درود و سلام دی آواز آندی ہے خالی رستے تو گزرے ہاں تاویں میرے آقا دی بارگاہ دے اندر درود و سلام دی آواز آندی ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ میں حیران ہو گیا میں سجے کھبے نظر دوڑا کے ویکھے آئے کوئی سلام کرنے والا نظر آ جاوے لیکن حضرت علی فرماندے نے سلام دی آواز مسلسل آ رہی ہے بھیجن والا نظر نہیں آ رہا جدو میرے آقا کریم نے میری حیرت رو ویکھیا ہے آمینہ دے لال مسکرا پہنے آپ نے فرمایا علی کے تلاش کردہ پہ آئے آج کوئی انسان میرے تے سلام نہیں پڑھدا پیا بلکہ پتھر تے درخت سلام پڑھ دے جا رہے نے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق چاریا نعرہ حیدر یا علی نعرہ غوثیہ یا غوثیہ برادران گرامی قدر آج اے نہیں سوچنا کہ میرے آقا نو تیرے میرے سلامہ دی لوڑے تیرے میرے دروداں دی لوڑے نا خدا دی قسم جدے تے درود بھیجن والا او دے رب دی ذات ہوئے جدے تے سلام بھیجن والے اللہ دے معصوم فرشتے ہوئے کائنات دا ذرہ ذرہ جدی بارگاہ دے اندر سلامیاں پیش کر رہے ہوئے پتھر تے درخت بھی جدے درود بھیج دے پہ ہوئے اس میرے آقا نو تیرے میرے سلامہ دی محتاجی کوئی نہیں پھر عقل اندر خیال آندہ ہے ذہن سوچ دائے اللہ نے تن من درود دا حکم کیوں دیتا ہے سلام دا حکم کیوں دیتا ہے وجہ ہے میرے بھائیو میرے آقا کریم نے ارشاد فرمایا من صلی علیہ مرتا صلی اللہ علیہ عشرہ رب دے سونے محبوب نے فرمایا جدے جڑا میرا امتی میں محمد دی ذات تے ایک واری درود پڑھ دائے میرا مولا انہوں اتنا پیار کر دائے رب اس بندے دیتے داواری اپنی رحمتہ نازل فرماندہ دل ہو بے چین تو پڑھ سید عالم پہ درود دل ہو بے چین تو پڑھ سید عالم پہ درود دل کی تسکین ثنا خوانی سرکار میں ہے خدا دی قسم اے نام ایسا ہے جدو لباں دیتے آوے اللہ دل وچ ٹھنڈ پا دیندا ہے حضرت آدم علیہ السلام جدو جنت و زمین تے آئے نے دل پریشان ہو گیا رو رو کے کہندے نے مولا تیری جنتیاں بہاراں وچوں نکل کے آیا مولا زمین تے دل نہیں لگدا پیا میرے مولا میرا دل اداس ہو گیا ہے کرم فرما جو کچھ بھی ہے بندہ تے میں تیرا آیا یا اللہ تیری بارگاہ دے اندر ہی میرا رابطہ ہوے گا میرے مولا میرے دل نو سکون و اطمینان عطا فرما دے برادران گرامی قدر رب ذوالجلال نے حضرت جبریل نو بھیجیا ہے حضرت جبریل امین حضرت آدم علیہ السلام دے کول آ کے کھلو گئے نے انہاں دے نیڑے آ کے کھلو گئے نے اذان دینا شروع کر دیتے ہیں اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جدو میرے آقا دا نام نامی حضور دا اسم گرامی جبریل دی زبان تے آیا حضرت آدم کہندے نے خدا دی قسم سونے پاک پیغمبر دے نام وچ اتنا سکون آیا جڑا سکون جنت دیاں بہاراں وچ بھی نہیں آیا
اس واسطے میرے بھائیو اگر چاہتے ہو دکھ مک جاون، اگر چاہتے ہو اللہ اپنی رحمتاں دے ڈیرے لا دے، اگر چاہتے ہو گھراں دے وچوں بیماریاں نکل جاون، اللہ کریم دی نظر رحمت نصیب ہو جاوے، اپنے گھر دے اندر اٹھدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں درود پاک دا انتظام کیتا کرو، اپنی اولاد نو بھی درود پاک دی تربیت دیتی جائے۔ اس واسطے کہ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ حدیث پاک روایت کر دینے، اللہ دے سونے پیغمبر نے ارشاد فرمایا اے دنیا والیو ہر عبادت اندر اے امکان موجود ہے کہ اللہ قبول کرے یا رد کر دے، ہو سکتا ہے نمازاں سی پڑھیے اللہ قبول کرے تاوی مرضی والا ہے، ریجیکٹ کر دے تاوی مرضی والا ہے، نہ قبول کرے تے او دے سامنے کوئی ٹل نہیں لا سکدا۔ حضرت عمر بن خطاب کہندے نے خدا دی قسم میں آمینہ دے لال دی زبان پاک وچوں سنیا ہے، آمینہ دے لال نے فرمایا کائنات اندر ایک عبادت ایسی ہے، درود پاک ایسی عبادت ہے جڑی کبھی بھی رد نہیں کیتی جاندی، اللہ ہمیشہ قبول کر لیندا ہے۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی، یا غوث اعظم۔ درود پاک ایسی عبادت ہے جڑی ہمیشہ میرا اللہ قبول کر لیندا ہے۔ اور اس تے نال درود پاک دی لاجک کی ہے، جدوں کوئی فقیر کسے دے دروازے تے جاوے نا، عموماً اسی ویکھدے ہاں فقیراں دا انداز کی ہوندا ہے، کچھ فقیر ہوندے نے جڑے براہ راست منگدے نے میں بھکھاں جی میں کھانا دے دیو، بیمار ہاں کوئی میری مدد کر دیو، تعاون کر دیو، اور کچھ فقیر اے جے ہوندے نے جڑے جا کے دعائیں دین لگ پوندے نے، او گھر والے تیرے بچیاں دی خیر ہوے، تیرے گھر دے اندر اللہ برکتاں دے وے، اس قسم دیاں دعاواں دیندے نے۔ وجہ کی ہے کہ اے بندہ دعا سنے گا نا، ایدا دل میرے بارے وچ نرم ہو جائے گا، کچھ نہ کچھ میرے نال امداد کر دے گا۔ بظاہر او منگدا کچھ نہیں پہ ہوندا، اے نہیں آتا کہ میں آٹا دے دیو، دانے دے دیو، پیسے دے دیو، بس جا کے دعائیں دین لگ پوندا ہے۔ علماء فرماندے نے درود پاک بھی خدا دی بارگاہ دے اندر اسی طرح ہے، خدا دا تے نہ بیٹا، نہ اس دا باپ، نہ اس دا بھائی، نہ بہن، نہ خاندان، کوئی شے نہیں، بس او دے سامنے جدو جاویں او دے حبیب دیاں تعریفاں کردا جا، اللہ تیرا دامن مالا مال کر دے گا۔ تو درود پڑھدا جا، میرا اللہ تیری زندگی دیاں مشکلاں آسان کردا جائے گا۔ برادران گرامی قدر، حضرت علی المرتضیٰ دی حدیث پاک میں روایت آپ دے سامنے بیان کیتی ہے، او دا دوجا حصہ کی ہے جدو میرے آقا نے نبوت دا اعلان فرمایا، پہلا واقعہ تے او دسیا کہ نبوت دے اعلان تو پہلے والی گل ہے، ہن اعلان نبوت تو بعد والا واقعہ اللہ دے سونے محبوب نے حضرت علی نو فرمایا اے علی مکے دیاں وادیاں دے اندر او پتھر جڑے میں محمد دی ذات تے درود و سلام بھیجیا کردے سن، میں اج بھی انہاں نو پہچان دا، ہر پتھر دا میں نے پتہ ہے کیڑا پتھر میں نے کیویں سلام کردا سی، او فلانا کالے رنگ والا پتھر ہے، او چٹے رنگ والا پتھر ہے، او بڑا پتھر ہے یا چھوٹا پتھر ہے، ہر پتھر دی میں آواز نو بھی پہچان دا، ماں او دے سائز اور او دے رنگ نو بھی میں جان دا۔ میرے بھائیوں میں دعوت فکر دینا چاہنا، جڑا اتنا لجپال پیغمبر ہوئے، درود پڑھنے والے پتھر نو میرا مولا میرا آقا کدی بھولدا نہیں بلکہ یاد رکھدا ہے، پھر درود پڑھنے والے اپنے امتی نو مولا کیویں بھول جائے گا، ہمیشہ یاد رکھا جائے گا۔ پھر پڑھیا کر اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ جتھے میرے حضور دا ڈیرا ہے، جتھے میرے حضور دا ڈیرا ہے، اوتھے رہندا سدا سویرا ہے، جتھے میرے حضور دا ڈیرا ہے، اوتھے رہندا سدا سویرا ہے۔ وچ قبر تے آقا آکھن گے اینو چھڈ دیو اے تے میرا ہے، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی
ومولانا محمد اللہم صلی علی سیدنا ومولانا. برادران گرامی قدر، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تیرا پڑھیا درود تیرے کم آوے گا، تیریاں غمانوں دور کر دیتا جاوے گا، تیریاں مشکلانوں آسان کر دیتا جاوے گا. خدا دی قسم درود پاک بندے دے کیویں منزلہ آسان کر دیندا ہے. حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے اندر صحن حرم دے اندر بیٹھے ہوئے نے، اللہ دی عبادت پہ کر دینے، اللہ اللہ پہ کر دینے، سونے کریم نبی تے درود سلام پہ بھیج دینے. آپ دی جیب خالی ہے، غربت دا عالم ہے، پلے کوئی شے بظاہر موجود نہیں ہے. آپ دے نال آپ ایک کونے میں بیٹھے نے، دوجے کونے دے اندر کافر بھی بیٹھے ہوئے نے، ابو جہل عتبہ عتیبہ شیبہ بیٹھے ہوئے نے. کوئی بارو بندہ آیا فقیر منگتا، انہاں بڑیاں سرداراں دے کول گیا ہے، جا کے آکھنے لگا خدا دے نا ہوتے کوئی میں نے دے دیو، میں بڑا غریب ہاں، میں بڑا مسکین ہاں. انہاں کیا اسی تے خدا نو من دے کوئی نہ، جا خدا والیاں کول لینا ہے، او جڑا کونے وچ بیٹھا ہی او دے کول ٹر جا، او بڑا مالدار ہے، بنو ہاشم تے قریش دا بڑا بڑا سردار ہے. انہاں بظاہر مذاق کیتا ہے، علی دی جیب وچ شے کوئی نہیں، انہاں دا بوجھا خالی ہے، جدوں اے جا کے منگے گا انہاں کول تے ہونا کچھ نہیں، خالی دامن ہے، اے واپس آ جائے گا، اسی مذاق اڑاواں گے. اونج تے بڑے مسلمان عزت والے بن دے نے، اونج بڑیاں برکتاں دیاں گلاں کر دے نے، خالی جیب نے، فقیر نہ دے دروازے تو خالی ٹر ویندے نے. جدوں جا کے فقیر نے آکھیا اے بنو ہاشم قریش تے سردار، میں بڑی آس لے کے تیرے کول آیا، میں بڑا بیمار ہاں، مفلس ہاں، میں بڑا، میرے کول کھان پین واسطے کچھ نہیں ہے، کوئی میری امداد تے تعاون کر دے. انہاں میں نے تیرے کول بھیجیا، انہاں میں نے دسیا اے بڑا بڑا سردار ہے. حضرت علی نو پتہ لگ گیا اے میرا مذاق اڑانا چاہندے نے. حضرت علی نے جیب وچ ہاتھ نہیں ماریا، کیونکہ پتہ ہے جیب خالی ہے، کول کوئی شے نہیں ہے. حضرت علی کچی مٹی اتے بیٹھے ہوئے نے، کچھ کنکر چائے نے اور دل وچ کچھ دیر پڑھدے رہے نے. جا کے او دی تلی اتے رکھیا، فرمایا اپنی مٹھی بند کر لے، جا انہاں دے سامنے جا کے کھولی جنہ تین میرے کول بھیجیا ہے. خدا دی قسم سوالی ایک باری حیران تے بڑا ہویا، مٹی چا کے میں نے دیندے پہنے، کنکر چا کے میں نے دیندے پہنے، انہاں نال میرا کی بنے گا. لیکن اس آکھیا انہاں ادے کول بھیجیا، اس نے انہاں کول بھیجیا، ویدیاں میرا کیڑا کوئی خرچہ ہونا ہے، کیڑا میرا پد ایڈا لگنا ہے. برادران گرامی قدم، وہ سائل سوال کرنے والا مٹھی بند کر لئی ہے، جا کے انہاں دے کول گیا، وہ ویدے پہنے کی لے کے آیا. جدوں نہ پوچھیا علی کو کے لے کے آیا ہے، اس نے آکھیا میری مٹھی اتے کچھ رکھیا نا، اے میری مٹھی اتے کچھ بند کر کے رکھیا نا، میں نے حکم دیتا نا کہ انہاں کو جا کے مٹھی کھولنی ہے. انہاں مذاق دی نیت دے نال جدوں مٹھی نو کھولیا، خدا دی عزت دی قسم ہے اندر مٹی یا کنکر نہیں بلکہ اندر سونے دے ٹکڑے موجود نے. نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، حق شاریہ، نعرہ حیدری، جاہلی، نعرہ غوثیہ، یا غوثیہ. برادران گرامی قدر، سونے دے ٹکڑے جدوں ویکھے نے اس غریب نو تے چاں چڑھ گئے نے، جڑا مفلس ہو کنگال ہوے، جدے کول روپیہ کوئی نہ ہوے، جدوں مٹھی سونے نال بھری جاوے اس نے ہور کے لینا ہے، او تے دعاواں دین لگ پیا. لیکن واپس آ گیا، انہاں دے چہرے لٹک گئے نے. واپس جدوں آیا ہے حضرت علی کو پوچھدا ہے اے خدا دے بندے، اے خانہ کعبہ دے اندر اللہ دے گھر وچ بہن والے، تیری زبان وچ کیڑی تاثیر ہے، تیری زبان وچ کتنا کمال ہے، تو مٹی جا کے میری مٹھی تے رکھی ہے او سونا بن گیا ہے. دستے صحیح وظیفہ کیڑا کیتا ہے، دستے صحیح عمل کیڑا کیتا ہے. حضرت علی نے فرمایا اسی کنجوسی کرنے والے نہیں ہاں، اسی بخل کرنے والے نہیں ہاں. اگر دم پوچھنا چاہنا تے سن لے، اس مٹی نو سونا بنان اندر میرا کوئی کمال نہیں. میں تیری مٹھی دے اندر مٹی دے ٹکڑے رکھ کے داوری آمینہ دلال دی ذات تے درود و سلام پڑھے آئے، جڑا مٹی دی تقدیر بدل گئی ہے، سونا بن گیا. اے علی دی زبان دا کمال نہیں، اے محمد دے نام دا کمال ہے، اے محمد کریم دے اتے پڑھے درود دا کمال ہے. حضرت مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ نے مثنوی شریف دے اندر اس روایت نو اپنے شعر دے انداز وچ نقل کیتا. میرے آقا ایک دفعہ بیٹھے نے،
آپ دے کول شہد دی مکھی آئی، مکھیوں دی مکھی، وہ آ کے بن بنان لگ پئی۔ ویسے جڑی عام اے دوسری مکھی ہوندی نا گندگی اتے بہن والی، ساری زندگی کدی حضور دے جسم تے ایک گندی مکھی نہیں بیٹھی۔ کیوں؟ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رب نے ہر ناپاکی، ہر پلیتی، گندگی نو اپنے نبی اور نبی دی آل تو دور کر چھڑیا ہے۔ مکھی گندی کدی سرکار دے جسم تے پوری زندگی بھول کے بھی نہیں بیٹھی۔ رب نے کیوں او دے پیر ناپاک ہوندے نے، گندگی اتے بہن والی، چکڑ اتے بہن والی، کسے بھی گندی شے تو اڑ کے آندی ہے، او دے پیراں نال ہو سکدا ہے نجاست دے آثار عمر۔ ساری زندگی کملی والے دے جسم تے مکھی نہیں بیٹھی، لیکن ماکھیوں والی مکھی حضور دے کول آ گئی، انج سرکار دے چہرہ مبارک دے سامنے آ کے اڈن لگ پئی، بن بنان لگ پئی۔ حضور جدوں اس نو ویدے جا رہے نے، نال نال مسکراندے جا رہے نے، صحابہ کرام حیران ہو گئے، اے مکھی آ کے اڑدی پئی ہے، سونا مسکرا رہا ہے، لب ہلا رہا ہے۔ صحابہ عرض کر دینے یا رسول اللہ یہ منظر کی ہے؟ آپ نے فرمایا اس شہد دی مکھی نے آ کے میں نے سلام کیتا ہے، محمد نے سلام دا جواب دیتا ہے۔ میرے آقا ساری کائنات نبی بن کے آئے نے، درختاں دے نبی، پرندیاں دے نبی، کیڑے مکوڑے، جتنیاں مخلوقات رب نے بنائی نے، ہر مخلوق دا نبی آمینہ دا لال بن کے آیا ہے، سلام کیتا ہے، حضور نے سلام دا جواب دیتا ہے۔ صحابہ کرام عرض کر دینے یا رسول اللہ دے کو پوچھو نا، تیرے اندر ایک کوالٹی کیویں آ گئی ہے؟ تو مختلف پھلاں ہوتے بہنی ہے، پھلاں ہوتے بہنی ہے، اونا دا رس چوس لینی ہے، کدی مالٹے ہوتے باندھی ہے، کدی سرے ہوتے باندھی ہے، کدی کماد تے باندھی ہے، کسے پھل ہوتے باندھی ہے، او دا رس چوس کے جا کے اپنے چھتے وچ بہ ویندی ہے۔ انہاں وکھریاں وکھریاں پھلاں دا ذائقہ نہیں ہوندا، بلکہ کھٹے پھل اونا دا بھی او میٹھا رس نکل ہوندا۔ وجہ کی ہے؟ حضور نے اودے کولوں پوچھیا، اس نے دسیا یا رسول اللہ اس دے اندر میری زبان دا کمال نہیں سونیا، اے بھی تیرے نام دا کمال ہے۔ رب نے میں نے اے سکھا دیتا ہے، جدوں اسی رس لے کے وینیاں سارے پھلاں دا رس جا کے اپنے چھتے دے اندر اپنے پکھے دے اندر اکٹھا کر دینیاں، ساریاں بیک زبان مل کے اسی کملی والے دی بارگاہ اندر درود پڑھ دیاں، ساڑی زبان وچوں کملی والے دے درود دی آواز نکل دی ہے، اللہ ساڑے انہاں کوڑیاں پھلاں نو بھی میٹھا فرما دیندا ہے۔ علماء فرما دے نے اگر شہد دی مکھی کھٹے مالٹے دا رس لے کے جاوے، سریوں دا کوڑا رس لے کے جاوے، جا کے حضور تے درود پڑے، سارا کچھ میٹھا ہو جائے، پھر سوچ لے تیری زندگی دے جڑے برے اعمال نے نا، اگر انہاں تے درود دا پہرا دے دے گا، اللہ دی رحمت تو کچھ بعید نہیں، اللہ سارے نو چنگا فرما دے گا۔ حضرت سیدنا فاروق اعظم عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے مسجد نبوی دے اندر ایک بندے نے نماز پڑھی، نماز دا سلام پھیردا گیا، حضور بھی سامنے بیٹھے نے، جلدی جلدی اس نے سلام تو بعد دعا واسطے ہاتھ اٹھائے نے، اللہم اغفر لی، میرے مولا میں نے بخش دے، اور بھی دعاواں منگیاں، وین لگا، جدو واپس اٹھن لگا نا میرے آقا نے صد مار کے بولا لیا، سرکار نے فرمایا کیا کیتا ہی؟ اس نے کہا یا رسول اللہ میں نماز پڑھی ہے، فرمایا اس تو بعد کیا کیتا ہی؟ عرض کیتا یا رسول اللہ دعا منگی ہے، میرے آقا نے فرمایا دعا انج نہیں منگی دیجئے میں تو دعا منگی ہے، آ دعا دا طریقہ تن آمینہ دا لال دس دائے، پھر دعا جانے اثر جانے ویدہ جامی رب قبول کے میں کر دائے۔ کہندے نے یا رسول اللہ دعا کے میں منگا؟ اللہ دے سونے محبوب نے فرمایا جدو نماز دا سلام پھیر لوے نا، سلام پھیرن تو بعد اللہ دی تعریف کیتی کر، پڑھیا کر الحمدللہ رب العالمین، پڑھیا کر لا الہ الا اللہ، ایک کلمات خیر پڑھیا کر، اللہ دی تعریف کیتا کر، اس تو بعد میں محمد دی ذات تے درود و سلام پڑھیا کر، میرے تے درود و سلام پڑھ کے پھر دعا منگیا کر، اور دعا منگن تو بعد بھی میرے تے درود پڑھیا کر۔ عرض کر دینا یا رسول اللہ ادھی حکمت کی ہے، فرمایا درود ہر صورت اچ قبول ہے، جدوں دعا تو پہلے بھی درود ہوئے گا، بعد وچ بھی درود ہوئے گا، اے پہلا بھی قبول ہوئے گا، بعد والا بھی قبول ہوئے گا، جیڑا اس غلاف دے اندر لپیٹ کے دعا پیش کرے گا میرا مولا وہ دعا بھی قبول کر لے گا۔ انج نہیں ہوئے گا اللہ پہلے والا درود بھی قبول کر لے، آخر والا بھی، درمیان والی دعا چھڑ دے وے، نا نا
درود پڑھنا تیرا کام ہے، دعاواں قبول کرنا تیرے مولا دا کام ہے۔ برادران گرامی قدر آخری روایت حضور دے نام دی تعظیم دی، حضور دے اتے درود و سلام پڑھن دی برکت دی آخری روایت بیان کرنا چاہنا۔ اسی تے اپنے آقا کریم آمینہ دے لال دے امتیاں، اسی آمینہ دا لال دا کلمہ پڑھنے والے ہیں۔ حضرت موسیٰ علیہ السلام دا دورے اللہ دے پیارے نبی موسیٰ دا کلمہ پڑھیا جاندہ ہے۔ ایک دفعہ حضرت موسیٰ علیہ السلام اپنے کم کاج اندر نبوتیاں کم اندر مصروف نے، رب دی طرف وحی آئی ہے، اللہ دا پیغام آیا، اے میرے پیارے پیغمبر موسیٰ کم کاج چھڑ دے، فلان لوگ اندر ٹر جا، فلان بستی دے اندر چلا جا، اوتھے میرا ایک دوست فوت ہو گیا، اے او دا نام ہے، اے او دے والد دا نام ہے، اے او دی نسل، اے قبیلہ، اس طرح دی او دی شناخت سارا کچھ اللہ نے دس دیتا۔ اے میرے پیارے موسیٰ چلا جا، او بندہ فوت ہو گیا، آپ اپنے ہتھوں دے نال جا کے انہوں غسل بھی دے دے، انہوں کفن بھی پہنا دے، او دے واسطے قبر بنوا کے او دا جنازہ پڑھا کے آپ دفن کر کے آ جا۔ حکم میرے بھائیو اللہ دا ہووے، حکم اللہ دے نبی نو کیتا جاوے، پھر انکار دی تے گل ہی کوئی نہیں۔ حضرت موسیٰ علیہ السلام سارے کم کاج چھڑ کے ساریاں گلاں نو چھوڑ کے دوڑ دے گئے نے، اس پنڈ وچ پہنچے نے، اس دیہات وچ پہنچے نے، اس نا دے بندے دا پتہ کیتا ہے، ہر بندے دے کول جدوں سوال کیتا بندے نے آکھیا ہاں ہاں اس نام دا بندہ تے اج مر گیا ہے، لیکن او تے بڑا گناہگار ہے، بڑا فاسق و فاجر ہے، او دا تے کوئی کام چنگا نہیں، مردا گیا ہے، کسی انہوں ہاتھ لاؤنا بھی گوارا نہیں کیتا، اسی تے سارے گسیٹ کے اروڑی تے سٹ کے آ گیا، اسی سارے گندگی دے ڈھیر تے سٹ کے آ گیا۔ ہن اللہ دا بھی حکم ہے، اللہ دے بندے بے شک جو مرضی دستے جا رہے نے، لیکن نبی نو رب دا حکم ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنے چند منن والیاں نو نال لیا، او دی لاش نو اٹھایا، گندگی دے ڈھیر تو چا کے لے کے آئے نے، اپنے ہتھاں دے نال اللہ دا پیغمبر غسل دیندا جا رہا، صاف کپڑے دا کفن دے دیتا ہے، او دے واسطے قبر تیار کروائی ہے، جنازہ اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام نے آپ پڑھیا ہے، جدوں دفنا دیتا ہے، ہن رب دی بارگاہ دے اندر عرض کیتا مولا تیری حکمت دی سمجھ کوئی نہیں آئی، مولا میں نے وجہ سمجھ نہیں آئی۔ جس بندے کو بھی میں پوچھیا ہر بندے نے آکھیا جی بڑا برا بندہ ہے، کدی مسیتی نہیں مریا، کوئی کام چنگا نہیں کیتا، ساری زندگی برائیاں کردا رہا، اتنا قابل نفرت ہے کہ لوگوں نے جنازہ پڑھنا ہاتھ لاؤنا گوارا نہیں کیتا، اروڑی تے جا کے سٹ دیتا، لیکن مولا تو پیا کہنا ہے او میرا یار ہے، او میرا دوست ہے، مولا گل سمجھ نہیں آئی۔ رب نے فرمایا جڑیاں گلاں بندیاں دسیاں نے او بھی گلاں جھوٹیاں کوئی نہیں، او بھی گلاں سچیاں نے، بے شک وہ گناہگار سی، لیکن میں نے جڑی گل میرے پیش نظر ہے وہ یہ ہے کہ ایک دفعہ اس نے تورات کھولی، اس تورات اندر میرے آخر الزمان نبی آمینہ دلال محمد پاک دا نام آیا ہے، اس نے ادب دے نال اس نام نو ویکھیا ہے، اس نو چم کے اکھاں نال لایا ہے، ایک باری میرے سونے پیغمبر تے درود و سلام بھیجیا ہے، اے میرے موسیٰ اس درود و سلام دی وجہ تو اس نو عزت مل گئی ہے، اے میرے موسیٰ ہن آپ دس دے میں گناہگار دی گناہگاری ول ویکھاں یا اپنے یار دی یاری ول ویکھاں۔ میں اس دے ایک دفعہ درود پڑھن دی برکت دے نال ساری زندگی دے گناہاں نو معاف کر دیتا ہے۔ اگر کلمہ حضرت موسیٰ علیہ السلام دا پڑھن والا ہووے، ایک باری زندگی دے اندر اپنے آقا دا نام مبارک، نبیاں دے تاجدار دا نام مبارک چم کے اکھاں تے لاوے، اللہ اتنے رتبے بلند کر دیندا ہے تے جڑا پڑھن والا ہووے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اگر او درود پڑھے گا اللہ اس نو کیڑے درجے عطا کرے گا۔ علماء فرماندے نے خصوصاً بالخصوص جمعے والے دن حضور دی ذات اتے جڑا جتنی واری زیادہ درود پڑھے گا اللہ قیامت والے دن حضور دے اتنا نیڑے اس نو کروا دے گا، اور جڑا سرکار دے نیڑے بیٹھا ہوئے خدا دی قسم ہے اوتھے اللہ دیاں رحمتاں اس نو اپنے دامن وچ لے لین گیاں۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے میرا کریم پروردگار اپنے حبیب دی سچی سچی محبت نصیب فرمائے، اللہ ساڈا خاتمہ بالخیر فرمائے۔ ہن میں جس